امام محمد رحمت اللہ علیہ تعالیٰ کے بڑے بڑے امام ہوئے نے، یہ بھی حضور دا میلاد ہے۔ انہوں نے نا منت منی سی کہ مولا مینوں بیٹی دے، مینوں بیٹی دے تو دنیا کائنات دی ہر شے اپنی بیٹی نو جہیز وچ دیواں گا۔ کی دیواں گا؟ دنیا کائنات دی ہر شے جہیز دیواں گا۔ انجا ہے نا بیٹے جڑے ہوندے نا، بیٹے وہ وراثت دے بکھے ہوندے ہیں، یاد رکھنا، بیٹے وراثت دے بکھے ہوندے ہیں۔ بابا آج مکان نہ لوا دے، تیسرے دن بابا جلی بستر چوک کے دے باہر روڈ تے بوے، تے جڑے بابیاں دے کوئی پیر گوڈے چھوڑے نہ بیندے پے، انہوں نے پتہ ہے کہ بابے نہ کوئی 5 مرلے مکان ہے، تے بابے نے اوراں پرا کیتا تے بابے نے کہنا چل قسمہ سیر کھا پھر میں ویچدا پیا، میری تے زندگی لنگ گئی، میں تو باقی والی کرایہ تے لنگانا گا، ساری زندگی رونا تو ہی ہے۔ تے بیٹے جڑے نے وراثتاں دے بکھے نے، بیٹی وراثت دی بکھی نہیں، وہ باپ دے نال پیار دی بکھی ہوندی ہے، باپ دا دکھ سکھ سہندی۔ میاں محمد بخش نے منت منی کہ مولا بیٹی دے تے دنیا کائنات دی ہر شے دیواں گا جہیز وچ۔ رب ذوالجلال نے دعا قبول فرمائی، خالق کائنات جل وعلا نے دعا نو قبول فرمایا، بیٹی عطا فرمائی، بیٹی نو پڑھایا، آپ نے خود دین پڑھایا اپنی بیٹی نو، بیٹی پڑھ گئی، جوان ہو گئی، شادی دی جس عمر نو پہنچی، بڑے پریشان ہو گئے کہ میں در رب دی بارگاہ چ منت منی سی کہ مولا بیٹی دے دنیا کائنات دی ہر شے دیواں گا، تے میرے کول تو ظاہری اسباب ہے ہی نہیں، بڑے پریشان ہو گئے۔ آپ شاگرد سن حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے پہنے آپ شاگرد سن امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے جدو کوئی مشکلات آمدی سن تے وہ لوگاں تے وہ اپنے استادہ نال یا امام نال رابطہ کر دے سن۔ ہن اساں دا بجنے نا ایم پی نال، جیڑا کو واوا یا محلے کو واوا لٹیرا ہوئے، ٹھگ ہوئے، ڈاکو ہوئے، چور ہوئے، زانی ہوئے، وہ تو کل بج جانے۔ پہلا لوگ بچیاں دی بھی شادی کر دے سن نا تے پہلا اپنے امامہ کو عالمہ کو مشورہ لیں دے سن کہ حضور شادی کرنی تے کی کرنا چاہیے دے، تے آپا مشورہ کہیں نہیں لینے بے نمازیوں کو جہاں کہتے پڑھی نماز ہی نہ ہو۔ گل سچی کہ جھوٹھی؟ میں چند اصلاحی گلاں کردہ پہ اصل ملا لا دو حضور دا 12 ربیع الاول بیان کریں گے انشاءاللہ۔ امام صاحب کو حاضر ہے، فرمایا استاد جی منت منی سی کہ رب بیٹی دے وے تو دنیا کائنات دی ہر شے دیواں گا، ہن میرے کو ظاہری اسباب بھی کوئی نہیں، میں کی کراں؟ اب نے فرمایا، امام محمد نے فرمایا ان کر جہیز دے اندر قرآن دے دے، سمجھو کائنات دی ہر شے دے چھڑی ہے۔ کہ آپاں بیٹی نو قرآن دے سائے دے تھلے ٹورنے ہیں کہ نہیں؟ تے نال آؤ جڑا سائیڈ تے بابا کنجرالا ٹک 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 وہ بھی ہوندہ ہے، تو پھر یہ قرآن کے ساتھ منافقت کی یا محبت کی؟ پھر پتہ کیا ہے مولوی صاحبہ ساڑھے جڑے میرے جڑے بچی دے سسرال نے بڑے منافق نکلے نے، تو میں کہا تم ہی تو منافقت قرآن نال کیتی سی نا، کیتی کہ نہیں؟ جے بچی دے سسرال والے منافق نکلے نے، تو ہی تو بڑا منافق نکلے ہیں جے انہاں تیرے نال غداری کیتی تو اللہ رسول دے نال غداری کیتی۔ النکاح من سنتی فمن راغب عن سنتی، حدیث سنی ہے کہ سرکار دی سنت نو زندہ کر رہے ہیں تے فرض مردے کیتے ہیں، کیتا ہے کہ نہیں؟ تو جیسی کرنی ویسے ہی برنی، اند ہے مسلمان کے نہیں؟
جے تو قرآن نو جے بچی نو قرآن دے سائے دے تھلے ٹور دا سنت دے مطابق ولیمہ کردا تے لڑائی جھگڑے ہونے سن آج کیوں ہو رہے ہیں اساں شریعت رسول نو تے کافرانہ نظام نو آپس اندر لڑایا ہے ٹکرایا ہے جو تو ٹکرایا ہے ایک سائیڈ تے قرآن رکھے ہے دوسری سائیڈ تے کنجر خانہ رکھے ہے جو تو آپس تضاد بنایا ہے پھر ہن میاں بیوی دی آپس سے نہیں بن رہی تو میں اردو بازار کتابہ لین گیا ایک بڑا صافی بیٹھا سی انہوں نے میں اپنا نام ہی دیتا ہے دسیا ہے میں نے کہنے لگا مولانا کہڑیاں گلاں کر دیو میں صافی ہاں میں کہ میں نے ہن صافی دا کی پتا جڑی پین والی ہوندی نہیں نہیں آ کے میں صافی ہاں جی جڑے خبراں شبراں دیندے نے میں کہ سانوں کی پتا سیدھا دس کہ میں خبروں میں نا انہیں کہا ایس وقت تواڈے پورے پاکستان دے تھانے عدالتاں کچہریاں اندر زیادہ کیس کیڑے نے میں کہڑے انہاں کا طلاقاں دینے تک بندہ طلاق دیندہ یا بڑھی آپ طلاق لین واسطے پہنچی ہوندی مسلمان میلاد آلے دا اے پیغام نہیں میلاد آلہ جو دعایا ہے دھیاں بہنوں نو عزت دیتی ہے پہلا دھیاں بہنوں زندہ درگور کیتا جاندہ سے نبی پاک علیہ السلام آئے بیٹھیاں نو بیٹھی دا مقام دیتا ہے بیوی نو بیوی دا مقام ماں نو ماں دا مقام خالہ نو خالہ دا مقام چاچی نو چاچی دا مقام دیتا ہے کہ نہیں دیتا انگریزاں اندر کوئی نہیں پیو مار گیا تے منڈے ماں نہ لگ گئے انجھے کہ نہیں میلاد والے نے یہ پیغام دیا اپنی دھی بہن نو چھپا ہون مسلمان دی دھی بہن دفتران اندر غیران آل السلام علیکم سر کیا حال ہے ڈوب نہیں مرے دلیاں تو او بیوی جنہوں اسلام نے کہا تو گھر دی زینت بن گھر رو آج جو دفتران جا کے غیران آل ہملا رہی او بیوی جی اپنے بندے نو پانی دا گلاس نہیں دین دی او تے غیران کو جی سر جی سر جی سر او سار جڑا گھر بیٹھا سی اصل دے رہا ہوا ہے انجا ہے اساں دھیاں بہنوں نو دنیاوی تعلیم پڑھائی دین تا پڑھایا نا جے دین پڑھاندہ تے پتہ لگدا پیو دی عزت کی شور دی کی اساں کی پڑھانا ساڑیاں